الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. دین اسلام دے بیڑے نوں ہو جد کفر دی ڈھا لگ گئی اے، پیا رڑھدا اے دین محمد دا۔ ہو ونج خبر حسین نوں پئی اے، سر دے کے دین حسین بچایا۔ ایہہ گال تاں ہر کوں سہی اے، تائیں کلمہ پاک محمد دا وو۔ ہو ساری امت پڑھدی پئی اے۔ حضرت امام عالی مقام دی شہادت دا مہینہ جا رہیا۔ 9 محرم الحرام دا دن اپنی مسافت پوری کر کے اپنے انجام نوں پہنچ گیا اور 10ویں تاریخ دی رات دا آغاز ہو چکیا۔ مغرب توں بعد 10ویں دی رات شروع ہو گئی۔ امام عالی مقام دی ایہہ شہادت دی رات آ، چونکہ 10ویں تے آپ دی شہادت ہو جاندی آ۔ اصل چ فلسفہ کربلا سمجھن دی ضرورت آ۔ امام عالی مقام دا ایہہ مدینے توں کربلا دا سفر سمجھن دی ضرورت آ، چونکہ امام عالی مقام دی ایہہ کوئی جنگ نہیں، نہ ایہہ شخصی لڑائی سی۔ بیسکلی ایہہ نظریے دی جنگ سی، نظریات دی لڑائی سی۔ بیسکلی ایہہ حق تے باطل دا ٹکراؤ سی۔ بیسکلی ایہہ سچ تے جھوٹ دا ٹکراؤ سی۔ اک پاسے حق سی، اک پاسے باطل سی، اک پاسے سچ سی، اک پاسے جھوٹ سی، اک پاسے اسلام سی، اک پاسے اسلام دے نام تے کفر سی۔ تو امام عالی مقام دی قربانی سمجھن واسطے نظریے دی ضرورت آ، نظریات دی ضرورت آ، چونکہ ایہدے چ شخصی جیہڑی ہیگی آ، جیہڑی شکست سی، اوہنوں تاریخ نے فتح مبین لکھیا۔ مؤرخین نے امام عالی مقام دی بظاہر شکست نوں فتح مبین لکھیا اور اوہناں نے فرمایا کہ امام دی اس ظاہری شکست چ فتح مبین لکھی ہوئی آ، چونکہ ایہدے چ میدان ہار دتا گیا، نظریے نوں فتح مل گئی، ایہدے وچ جان دی بازی لا دتی گئی اور روح نوں بقا مل گئی۔ اور جس مقصد واسطے آپ نے ایہہ سفر کیتا سی، اس مقصد نوں کامیاب کر لیا گیا، یعنی کہ زندگی ہار دتی گئی، مقصد جت لیا گیا۔ کدی کدی قربانی چ زندگی لکھی ہوندی آ، شکست چ فتح لکھی ہوندی آ۔ امام عالی مقام دا ایہہ ٹکراؤ سمجھن واسطے وی نظریات دی ضرورت آ، نظریے دی ضرورت آ۔ اور جنہاں نے اس نظریے نوں جان لیا، اوہ فلسفہ کربلا سمجھ گئے۔ تو اج دا ایہی پیغام آ کہ امام عالی مقام دا ایہہ ٹکراؤ حق تے باطل دا ٹکراؤ سی۔ ایہہ جیہڑی جنگ سی، ایہہ شخصی جنگ نہیں سی، نظریات دی جنگ سی۔ تو اللہ دی ذات سانوں سمجھن دی توفیق عطا فرماوے۔ اور یاد رکھو، محرم الحرام چ امام عالی مقام دا تذکرہ بہت ضروری آ۔ کچھ لوگ ایہنوں حد توں ہٹ کے مناؤندے آ، یعنی کہ حد توں ودھ جاندے آ، ماتم کردے آ، چھریاں ماردے آ، اپنے آپ نوں وڈھ لیندے آ، اذیت دیندے آ۔ لیکن اسیں ایہدا انکار کردے آں۔ اسیں امام عالی مقام دی تعلیمات بیان کردے آں، اسیں امام عالی مقام دے واقعات بیان کردے آں، اسیں امام عالی مقام دے نام تے ایصالِ ثواب کردے آں، اسیں امام عالی مقام دے جیہڑی اوہناں نے اپنی زندگی دے کے مقصد جتیا، اوہنوں بیان کردے آں۔ اوسے سلسلے چ اسیں اج بیٹھے آں اور اسیں امام عالی مقام دا دن انج منا رہے آں کہ اسیں کوئی اصلاحی پہلو دسیے۔ اللہ دی ذات سانوں توفیق دیوے۔ آمین ثم آمین۔